نون لیگ اتے جیویں سارے ای بھوتاں پریتاں رل مل کے اجیہا جادو پھوکیا اے کہ لگدا اے کہ ہن چھیتی کیتیاں جان چھٹن والی نئیں۔ پہلاں وڈے میاں ہوراں دی تقریر نے مشکلاں ودھائیاں، فیر مریم ہوری باہر نکلیاں تے اوہناں دے اپنے ای گارڈ نے اجیہی کوہنی ماری کہ چھڈ گلاں دیو۔ کپتان صفدر ہوراں بڑی مشکل نال حوصلہ تے دلاسا دتا۔ بے شمار، بے شمار۔ فیر نکے میاں ہوری عدالتوں پھڑے گئے۔ نون لیگی انقلاب دا جھنڈا چکی حکومت نوں کوسنے دے ای رہے سن کہ فیصل آباد والے ہیرے طلال چوہدری ہوراں نواں ای چن چڑھا دتا۔ اوہ سرکار خاتون ممبر اسمبلی دے گھر راتی 3 وجے تنظیم سازی لئی جا اپڑے۔ تنظیم سازی ہوندیاں ہوندیاں گل وگڑی تے ککڑاں دے کھیہ اڈان تیکر اپڑ گئی، جنہاں ٹکا کے کھیہ اڈائی تے اپنے ای سر وچ پائی۔ ایہنے میرا فون پھڑیا وا، ایہناں نے میریاں موویاں بنائیاں وا۔ تسیں میرے ایہناں دیاں ساریاں عورتاں دے نمبر لؤ۔ میں ایتھے کھڑا واں، جیہنوں مرضی بلاؤ۔ مینوں ایہناں نے تنظیم سازی واسطے بلایا۔ تن فون ایہنے مینوں کیتے، تن۔ ایہہ جدوں میرا فون ایتھوں لبھے گا، لگ پتا جائے گا۔ میری بازو ٹٹی آ۔ طلال ہوراں تنظیم سازی دے ویلنے اندر بانہہ دے کے ہڈیاں تے تڑوا لئیاں نیں، پر ہالے تیکر اوہ ایہہ نئیں دس رہے کہ گل وگڑی کتھوں سی۔ بہرحال، ہن تاں گل فیصل آبادوں ہوندی ہوئی لاہوروں وی اگے نکل گئی اے تے ہر بندہ پچھ رہیا اے کہ بھائی، تنظیم سازی لئی اوہ کیہڑیاں احتیاطاں ضروری نیں جنہاں اتے عمل کیتا جائے تے بندہ گدڑ کٹ توں بچیا رہندا اے۔